میرے محترم بزرگوں، دوستوں، عزیزوں، سورۃ الانبیاء جو چند آیات مقدسہ تسا احباب دے سامنے تلاوت کیتیاں نے، جنہاں اندر اللہ جل شانہ نے حضرت ابراہیم علیہ السلام دا ذکر فرمایا۔ قربانی دے دن آ رہے نے اور قربانی دی نسبت حضرت ابراہیم علیہ السلام نال ہے۔ اس نسبت نال کچھ انہاں دی سیرت دا ذکر ہر سال ایک اپنے ایمان دی تازگی واسطے کیتا جاندہ ہے۔ ابراہیم علیہ السلام اللہ دے وہ نبی نے جنہاں نو یہودی بھی نبی ماندے نے، عیسائی بھی نبی ماندے نے، مکے دے کافر مشرک بھی انہاں نو اپنا بڑا ماندے سن، مسلمان تے مندے ہے ہی نہیں۔ آپ بابل شہر ار دے اندر پیدا ہوئے، جو موجودہ جنہوں عراق کیا جاندہ ہے او دے اندر۔ جس معاشرے دے اندر آپ نے اکھ کھولی، اس معاشرے دے اندر دو قسم دی مخلوقات دی عبادت ہوندی سی۔ ایک کہ کواکب پرستی اور اصنام پرستی، چند سورج ستاریاں نو پوجنا اور بتاں نو پوجنا، یہ انہاں دے اس دور دے اندر لوگ جڑے سن اس طرح عبادت کرتے سن، پرستش کرتے سن۔ حضرت ابراہیم علیہ السلام نبی دی ذات ہوندی ہے کہ جدی حفاظت اور تربیت اللہ دی ذات کرتی ہے۔ جیسا ماحول بھی ہوئے نبی اس ماحول تو متاثر نہیں ہوتا، نبی دی ذات ماحول تو متاثر نہیں ہوتی، بلکہ ماحول نبی دی ذات تو متاثر ہوتا ہے۔ باوجود کے اندر بار ہر طرف بت پرستی اور شرک سی، لیکن کبھی کسی بت دی آپ نے تعظیم نہیں فرمائی۔ یہ اللہ دی تربیت ہوندی ہے۔ نبی دی ذات معصوم ہوندی ہے، انہاں کو گناہ ہو ہی نہیں سکتا، اللہ دی نافرمانی ہو ہی نہیں سکتی۔ اس ماحول دی اندر آپ نے رب دی وحدانیت نو، رب دی کبریائی نو، او دے ایک ہون نو بیان کیتا۔ دنیا دیاں بڑیاں بڑیاں جنگاں ہوئیاں نے اس دنیا دے اندر، کئی سال تک بھی جنگاں چل دیاں رہیاں، لیکن اس جنگ بھی کتے نہ کتے انتہا ہو جاندی ہے، کتے صلح ہو جاندی ہے، کتے امن معاہدہ ہو جاندہ ہے، کتے فتح ہو گئی، جنگ ختم ہو گئی۔ لیکن دنیا کی ایک جنگ ایسی بھی جنگ ہے جڑی شروع تو چلتی آئی ہے اور قیامت تک چلتی رہے گی، ختم نہیں ہوئے گی۔ وہ صلح نہیں ہونی، وہ امن معاہدہ نہیں ہونا۔ وہ جنگ حضرت آدم علیہ السلام دے دور تو ٹری، میدان بدل جاندے نے، کمانڈر بدل جاندے نے، سپاہی بدل جاندے نے، مگر جنگ اسی طرح رہتی۔ ایک طرف حضرت آدم علیہ السلام نے، ایک طرف شیطان مردود، اور یہ جنگ آدم علیہ السلام تو ٹری،
کمانڈر بدل دے گئے، سپاہی بدل دے گئے، ماحول بدلتا گیا، مگر یہ جنگ کفر اور شرک دی، ہدایت اور گمراہی دی، نور اور ضلالت دی، ظلم اور عدل دی، حیا اور بے حیائی دی جنگ، یہ قیامت تک اسی طرح رہنی۔ تو اس جنگ میں سپاہی حضرت ابراہیم علیہ السلام سے، دوسری طرف نمرود جس نے خود اپنا ایک بت بنا کے بت خانے بھی اندر رکھوایا سی اور وہ عبادت اور پرستش کرواتا سی۔ اس سارے ماحول کے اندر یہ نبی کا ہی جگرا ہوتا ہے، نبی کا ہی حوصلہ ہوتا ہے کہ پوری قوم نال کھڑے ہو جانا ایک میدان کے اندر تن تنہا کلیاں۔ یہ حوصلے اللہ نے نبی نے عطا فرمائے۔ حضرت ابراہیم علیہ السلام نے ابتدا کی تھی تو اپنے گھر کو، جن اللہ پاک نے سورہ مریم دے اندر 16ویں پارے دے اندر فرمایا، اذ قال لابیہ، کہ اپنے باپ نو یہ کیا۔ یہ اختلاف ہے کہ باپ سی کہ چچا سی۔ قرآن مجید دی اندر اب آیا، اب دا معنی باپ ہوتا ہے، پر دونوں قسم دی رائے موجود ہے۔ ان قوم اپنے گھر تو، اس معاشرے تو ابتدا کی تھی، کیونکہ اللہ نے بھی اپنے سونے محبوب نے فرمایا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، میرے محبوب اپنے پہلے گھر والوں، رشتے داروں، خاندان والوں دعوت دو، انہوں ڈراؤ۔ آپ نے سمجھایا کہ دیکھو انہاں دی عبادت کیوں کرتے ہو جڑے تہاڈی سنتے نہیں، باوجود کہ تہاں انہاں دے کان بنائے نے، ولا یبصر، تہانوں ویندے نہیں، باوجود کہ انہاں دیاں تہاں اکھاں بنائیاں، ولا یغنی عنک شیئا، کوئی ذرہ برابر فائدہ نہیں دے سکتا، ذرہ برابر انہاں دے اندر طاقت نہیں نفع دی۔ اللہ نے فرمایا اگر انہاں کو مکھی کوئی چیز چک کے لے جائے تو اے تواڈے جڑے معبود نے، انہاں دے اندر اتنی استعداد اور طاقت نہیں کہ اس مکھی کو اپنا حق ہی واپس لے لیں۔ کہ تساں انہاں دے سامنے مثال دے طور کوئی حلوہ رکھیا، کوئی کھیر رکھی، کوئی کھان والی چیز رکھی، مکھی آ گئی، انہیں مکھی نے کتنا تو چکنا ہونا، ذرہ ہی چکے ہیں۔ اللہ نے فرمایا تواڈے معبود اتنی استعداد اور طاقت نہیں رکھ دے کہ او مکھی کو بھی اپنا حصہ واپس لے لیں۔ فرمایا کتنے او بے بس اور لاچار اور ضعیف اور کمزور تواڈے رب، پوجن والا بھی کمزور ہے تے جنوں پوجدے پے ہو وہ بھی کمزور۔ فرمایا انہاں دی عبادت نہ کرو، پرستش نہ کرو۔ میں تمہیں گل دسدا، میں تمہیں سمجھانا۔ فرمایا انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا۔ فرمایا میرے باپ میں علم لے کے آیا جڑا علم تواڈے کول نہیں، وہ علم ہدایت والا، وہ علم کامیابی اور کامرانی والا، وہ علم انسان نو اللہ تک پہنچا دیندا ہے، وہ علم نجات دا ذریعہ ہے، وہ علم صراط مستقیم دی طرف لے کے جاندا ہے۔ یا ابت لا تعبد الشیطان، شیطان دی عبادت نہ کرو، رحمان دا نافرمان جے، منو ڈر لگدا ہے
کتے اللہ دے عذاب دے اندر تسی مبتلا نہ ہو جاؤ. قال اراغب انت عن آلہتی یا ابراہیم. فرمایا ابراہیم، اے ابراہیم منو لگتا ہے تو ساڈے رباں تو تنگ پی گیا، ساڈے رباں تو منہ پھیر دے. لئن لم تنتہی لارجمنک، اگر باز نہ آیا تو میں تانوں پتھر مار مار کے ختم کر دواں گا. وَهْجُرْنِي مَلِيًّا، منو چھڈ دے، دور ہو جا. ابراہیم علیہ السلام نے فرمایا سلام علیکہ، ابا جی تانوں سلام ہوئے. اور ابراہیم علیہ السلام علیہ ہو گئے. اللہ دے نبی نے اپنی قوم کو سمجھان دا ایک اور انداز اختیار کیتا ہے. رات دا ویلا ہے، دوست احباب موجود نے نال دیکھیا ایک بڑا چمکدار ستارہ نکلے. سمجھان دے اندر سوالی انداز دے اندر ابراہیم فرما رہے نے ہاذا ربی، اے میرا رب. فلم جدونا نے فلما افلا، جدو ستارہ غائب ہو گیا، قال لا احب الآفلین، میں غائب ہون والیاں پوجدا نہیں، انہاں نال محبت نہیں کردا. فلما رأى القمر بازغا، جدو چند چمکدا ہویا ویکھیا، فرمایا کڈا سونا چند کن چمکدا پیا ہے، یہی میرا رب ہے. لیکن جدو او بھی غائب ہو گیا ہے، فرمایا اگر میرے رب نے ہدایت نہ دیتی تو پھر گمراہ ہو جاواں گا. فلما رأى الشمس بازغا، جدو سورج نو چمکدا ہویا ویکھیا، فرمایا میری قوم نے کوئی رب کتنا بڑا ہے، کتنی چمک ہے. فلما افلت، جدو سورج بھی غروب ہو گیا، یہ سمجھا رہے نے ابراہیم علیہ السلام اتنا چمکدار یہ تارا ہے مگر وہ بھی ڈوب گیا ہے. کتنا خوبصورت چند ہے مگر وہ بھی ختم ہو گیا ہے. کتنی چمکانے سورج دیاں مگر وہ بھی ختم ہو گیا ہے. فرمایا میری قوم جڑے ڈوب جاندے نے، جڑے ختم ہو جاندے نے، جنہاں تے زوال آ جاندا ہے، جنہاں تے فنا آ جاندا ہے، وہ خدا نہیں ہو سکدے، وہ معبود نہیں ہو سکدے، وہ مخلوق تے ہو سکدے نے، خالق نہیں ہو سکدے. انی وجہت وجہی للذی فطر السماوات والارض، میں اپنا رخ اپنا منہ اس رب وال کردا جڑا رب زمین و آسمان دا بنان والا ہے. حنیفہ، میں سارے پاسیاں نو چھڑ دیتا ہے، اللہ وال متوجہ ہو گیا. وما انا من المشرکین، اور میں مشرک کوئی نہیں، میں بتاں دی عبادت نہیں کردا، میں انہاں نو معبود نہیں مندا. ابراہیم علیہ السلام نے اس انداز دے اندر جنہوں اپنی قوم نو سمجھایا ہے، قوم آکھن لگی ابراہیم ساڈے رباں کولوں ڈر، کتے ایسا نہ ہوئے کہ ساڈے رباں دا غضب ناراضگی تواڈے اُتے نازل ہو جائے. فرمایا وَكَيْفَ أَخَافُ مَا أَشْرَكْتُمْ، فرمایا میری قوم میں انہاں کولوں کیوں ڈراں جنہاں نو تسی رب نال شریک کر دے ہو. تسی شرک کر دیاں نہیں ڈر رہے ہو، تانوں تے ڈرنا چاہیے. تسی انہاں بتاں نو رب نال شریک کر دے ہو تے میں تواڈے انہاں بتاں کولوں کیوں ڈراں، انہاں کولوں کیوں خوف کھاواں. اے نفع و نقصان دے مالک نہیں، اے بگڑی بنان والے نہیں، انہاں دے اندر کوئی استعداد اور طاقت موجود نہیں کہ تواڈیاں بگڑیاں بنا سکن، تانوں نفع پہنچا سکن،
तुहाडे नुकसान पहुंचा सकन। ना नशे दे मालिक ने, ना नुकसान दे मालिक ने, ना कोई बिगड़ी बना सकते हैं। मेरी कौम ये महबूद नहीं है, मकसूद नहीं, ये मकसूद मतलूब नहीं। अल्लाह पाक किसी चीज में फरमाता है कि मेरे महबूब असा जिन्ने भी नबी और रसूल वमा अरसलना मिन क़ब्लिका मिन रसूल इल्ला नूही इलैहि अन्नहु ला इलाहा इल्ला अना फ़अबुदून। अल्लाह फरमाते ने मेरे महबूब तुहाडे तो पहले मैं जिन्ने भी नबी तो रसूल भेजे हर नबी ते मैं रब ने इहो ही वही की, इहो ही पैगाम दिता कि ला इलाहा इल्ला आना, मेरे अलावा कोई इलाह ते माबूद नहीं जे। फ़अबुदून, इबादत करनी जे तो सिर्फ मेरी करनी जे, परस्तिश करनी जे तो मेरी करनी जे। जितने भी नबी आए, जितने भी रसूल आए, उन्हें अपनी अपनी कौम नूं ला इलाहा इल्लल्लाह की दावत दी और इहो ही दावत लेके हजरत इब्राहीम अलैहिस्सलाम की तशरीफ आवरी हुई। आपने समझाया, मिसालां नाल समझाया। अल्लाह जल्ल शानहू फरमांदे सूरह अंबिया के अंदर 17वां पारा कि असां इब्राहीम अलैहिस्सलाम नूं रुशद हदायत दी, समझ बूझ अता की और मेरे इब्राहीम अलैहिस्सलाम ने उस समझ बूझ नूं, उस इलम नूं किस तरह इस्तेमाल किया। कौम ने जो देखा कि मूर्तियां बना के सुबह भी शाम भी उन्होंने सामने इबादत और परस्तिश कर दे, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने भी अपने दौरे मुबारक के अंदर इसी तरह उन बुतां दी, उन मुश्किल कुशावां दी जिन्होंने मक्के वाले अपना हाजत रवात मुश्किल कुशा कहते, उन्हां दी तरदीद फरमाई। उन्हां दे उन बुत खानियां आपने गिराया और फरमाया कि इन्हों गिरा दो। सहाबा नूं भेजिया, ताइफ वाले जिस बुत खाने की इबादत और परस्तिश करते, हालांकि वो मुसलमान होए, उन्हें इस्लाम कबूल किया। जेड़े सरदार ने हजूर नूं पत्थर मारे सन वो मुसलमान होने वास्ते हजूर की खिदमत आए, लेकिन उन्हें शर्त रखी। उन्हें कहा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ए जेड़ा साडा बुत खाना ना, तुहाडी मेहरबानी कोई साल तक ना इनू छेड़े होना। आपने फरमाया ये नहीं हो सकता। कहने लगे चलो 6 महीने ना इनू ना छेड़ो। आपने फरमाया ये भी नहीं हो सकता। कहने लगे अच्छा फिर इंज करो, अभी जो टुर जाएंगे ना तो फिर बंदे भेजिए। हजूर ने सहाबा नूं भेजिया। जो सहाबा गए तो उन्होंने जेडे मुजावर सन उत्थे जेडे नजराने बटोरन वाले वो अगे आ गए। उन्हें आख्या जी ये साडे रब्बां दा ते तुहाडे ते मार पै जाएगी, इंज हो जाएगा, गजब नाज़िल हो जाएगा, इस तरह हो जाएगा। साहबा ने आख्या वेख लेंदे हुणे कोई तुहाडे रब कर दे की। उन्हें थल्लों नीहों पुटिया और सारा खत्म कर दिता। उस्सा देवी हजूर ने फरमाया खालिद बिन वलीद रजी अल्लाह तआला जाओ उसनू खत्म करके आओ। वो 3 दरख्तों के दरम्यान एक उन्होंने बुतखाना बना रखा, तो वो 3 दरख्तों के दरम्यान रही, वही बुतों के अंदर तुर जाती तो बोलती। जो कोई मन्नत मनौती करांदा, कोई सजदा करता, कोई मंगदा तो वह मूर्ति बोल पैंदी। और जो वो मूर्ति बोलती तो समझते कि वाकई भाई क्या बात है। एक मैं पढ़ता पिया सा कि एक नौजवान ने, बड़ी पुरानी बात है, लद्दाख के इलाके का, चाइना की साइड के इलाके का, उन्हें कहा कि साडा बुत खाना सी, उसके अंदर मैं बीमार हो गया, मेरे माँ प्यो लैके तुर गए, तो जड़ा उत्थे वो बड़ा सारा जड़ा बुत सी वो गर्दन जड़ी सी ना, जो कोई कहते कि काम करना है तो वो बुत गर्दन हिला छड़दा ते समझो काम करना है, जे गर्दन ना करता तो काम नहीं करना। कहते मैं मनु लै गए, मैं बीमार सा, तो जनाब
بت نے پہلے جی دھون لا چھڑی کہ ٹھیک نہیں ہونا. میرے پیو نے کہا کہ نہیں میں جی ایک دو بکرے چاڑا گا تو انج کرا گا تو تھان دھون لا چھڑی تو ٹھیک ہو جانا. کہنے ٹھیک پھر بھی میں نہیں ہویا. کہنا قدرت خدا دی میری ماں بھی میرے نظریے تے میں بھی اس نظریے تے کہ بت نفع نقصان کا مالک کوئی نہیں. میرا ماموں وہ کتنے اتنے عبادت خانے چ گیا کوئی کام کرنے واسطے, انہیں پھر مینوں گل سنائی. کہندا وہ دھون پتہ کیوں لاتا ہے کہ نال دوسرے کمرے چ دو بندے نے رسیاں پھڑ کے کھلوتے ہوں وہ بھی دھون نہ لائیاں نے. وہ کدی ٹھان کر دیں نے, کدی سجے کر دیں نے, کدی کھبے کر دیں نے. کہندے میں تو اتنے سارا کچھ ویخ کے آیا. تو یہ معبود سن پر شیطانی چکر بھی ہوندا سی. دیکھن والا سمجھدا سی یہ سچا ہے, یہ دھون ہلان دیا, یہ نہیں کرن دیا, نفی کرن دیا, اثبات کرن دیا. حضرت ابراہیم علیہ السلام نے بھی یہی چیز سمجھائی. اس نوجوان نے چلو تھوڑی جی میں شارٹ عرض کردہ. کہنے لگے ایک مبلغ ساڈے آ گئے, انہیں دین دی دعوت دیتی. میں بھی مسلمان, میری اماں بھی مسلمان ہو گئی. میرے باپ نے تلوار پھڑی تے جا کے انہوں نے شہید کر چھڑیا. اسی پھر نکلے, بڑی لمبی ایک داستان انہوں نے لکھی. انڈیا پہنچے, شملہ پہنچے, اتنے پتہ ہی نہیں لگتا کہ مسلمان کون ہے, کبھی دیکھیا ہی نہیں سی. پھر جا کے کتے پتہ چلیا کہ انہوں مسلمان کہندے تے انہوں مسجد کہندے نے تے کلمہ پڑھیا تے مسلمان ہے. بڑی لمبی ایک داستان. تو بہرحال ابراہیم علیہ السلام نے قوم نو سمجھا, فرمایا ما ھذی تماثیل التی انتم لھا عاکفون. میری قوم جڑیاں مورتیاں بنا رکھیاں نے جنہاں دے سامنے صبح و شام تسی کبھی کھلوتے ہو, کبھی سجدے کر دے ہو, منت منوتیاں کر دے ہو, نظر و نیاز پیش کر دے ہو, مشکلاں دے اندر انہاں بلاندے ہو, مشکل کشا تے حاجت روا تے بگڑی بنان والا سمجھ دے ہو. ایک کی نے انہاں دی کوئی دلیل. قالوا وجدنا آباءنا, قوم کہن لگی ابراہیم وڈیاں دلیلاں تے ساڈے کول کوئی نہیں. کوئی دلیل کیڑی؟ ساڈے پیو دادے انہاں نوں پوجدے سن, اسی بھی انہاں دی عبادت تے پرستش کردے ہاں. اللہ دے نبی نے فرمایا لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین. او میری قوم پیو دادے میری دلیل نہیں ہوندے. اگر پیو دادے گمراہ ہون تے دلیل کتھے؟ اگر پیو دادے ایمان والے نے پھر تے کوئی بات ہوئے. اے بھی گمراہ جنہاں دی تسی عبادت تے پرستش کر دے ہو بھی گمراہ. کہنے لگے ابراہیم تو بڑی تقریراں کر رہا ہے ساڈے رباں دے خلاف. قالوا اجئتنا بالحق, اے ابراہیم کوئی تو دلیل پیش کر, تیرا رب کیڑا ہے؟ ام انت من اللاعبین, تو دلیل پیش کر, ساڈے نال کھیڈا نہ کھیڈ, ایویں کھیڈا نہ کھیڈ, تو دلیل پیش کر. اللہ دے نبی نے دلیل پیش کی. قال پر ربکم رب السماوات والارض الذی فطرہم وانا علی ذالکم من الشاہدین. نعرہ تکبیر, شان مصطفیٰ, شان مصطفیٰ, شان صحابہ. قال بل ربكم رب السماوات والارض الذي فطره. فرمایا میری قوم رب ہوئے تواڈا جنہیں آسمانہ جو آسمانہ دا بھی رب, زمین دا بھی رب. الذی فطرہ, جنہیں آسمانہ نو بھی بنایا, جنہیں زمین نو بھی بنایا. ایمان والے ہو, کسی کافر تے مشرک نے کدی دعوی نہیں کیتا
کہ میرے اس لات منات حبل ود سوا یغوث یعوق نصر رب نے آسمان بنایا ہے. کسی بھی مشرک نے کبھی دعویٰ نہیں کیتا کہ میرے رب نے زمین بنائی ہے. کسی مشرک نے نہ آسمان دا دعویٰ نہ زمین دا دعویٰ. یہ تے صرف موحد توحید پرست ابراہیم علیہ السلام جنہ فرمایا رب السماوات والارض, آسمان دا رب زمین دا رب الذی فطرہم, جس نے سب بنایا ہے. جنہوں خود بنا دے ہو انہوں پوج دے ہو میرا رب ہوئے. جنہیں آسمان بنایا جنہیں زمین بنائی, عبادت کرو تے اس دی, پرستش کرو تے اس دی, جھکو تے او دے سامنے, دامن پھلاؤ تے او دے سامنے, نظر و نیاز کرو تے او دے سامنے, منت منوتی کرو تے او دے سامنے, نظر منو تے صرف او دی, عبادت کرو تے صرف او دی, سجدے کرو تے صرف انہوں, صدقہ کرو تے صرف او دے نام دا, سبیل لاؤ تے صرف او دے نام دی, کچھ دو تے صرف او دے نام دا. الذی فطرہم, جنہیں سب کچھ بنایا, عالی مقام مومن, اپنی خودی مٹانا, در در پہ کرنا سجدے, ہر جا پہ سر جھکانا. عالی مقام مومن, اپنی خودی مٹانا, در در پہ کرنا سجدے, ہر در ہر جا پہ سر جھکانا. مدنی تیرا پیغمبر, تو سب سے ہے نیک نامی, عرشی ہو یا کہ فرشی, تیری کرے غلامی. سجدے کرے ملائک حورے برے سلامی, سجدے کرے ملائک حورے برے سلامی. بادل خدا کے تو ہے یہ مرتبہ بلانا, علی مقام مومن, اپنی خودی مٹانا, در در پہ کرنا سجدے, ہر در پہ سر جھکانا. بل سر چشم سب ولی ہے, حاجت روا خدا ہے, اس در کے سب سوالی, مشکل کشا خدا ہے. بر چشم سب ولی ہے, حاجت روا خدا ہے, اس در کے سب سوالی, مشکل کشا خدا ہے. جتنے بھی اللہ دے ولی, جتنے بھی پیر, جتنے بھی مرشد, جتنے بھی امام, وہ اللہ دے سامنے ہاتھ بن کے کہندے نے ایاک نعبد و ایاک نستعین. اللہ لوکی منو ولی تے پیر تے مرشد تے امام سمجھ دے نے, پر مولا جدوں بھی میرے تے مشکل آندی ہے, ایاک نستعین, میں تیرے کولوں مدد منگدا, عبادت بھی تیری کردا, مدد بھی تو ہی اپنے بندیاں بھی کرنا ہے. میں تیرے کو ماندا اس در کے سب سوالی, مشکل کشا خدا ہے. ہر جا پہ ہر کسی کی سنتا دعا خدا ہے. ہر جا پہ ہر کسی کی سنتا دعا خدا ہے. بے شک بڑھا ولی کو لیکن
خدا بنانا، بے شک پڑھا ولی کو لیکن خدا بنانا، علی مقام مومن اپنی خودی مٹانا، در در پہ کر سجدے ہر جا پہ سر جھکانا۔